بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. والله الذي لا إله إلا هو. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام. السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله
سبحان اللہ عما یشرکون واللہ الخالق البارع المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم آمنت بالله صدق الله العلي العظيم ماشاءاللہ جزاک اللہ. بہت ہی خوبصورت انداز میں تلاوت قرآن مجید فرقان حمید فرما رہے تھے قاری محمد نصیر احمد صاحب آف کمالیہ. تلاوت قرآن مجید کے دوران ہمارے اسٹیج کی رونق حضرت علامہ مولانا پیر سید وقاص حسین شاہ صاحب تشریف لے کر آئے. ہم ان کو محفل پاک میں آمد پر دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں کہ پہلے گدا نبی دے سارے نواب بادج. پہلے گدا نبی دے سارے نواب بادج طیبہ دی خاک پہلے چند آفتاب بادج. پہلے گدا نبی دے سارے نواب بادج طیبہ دی خاک پہلے چند آفتاب بادج. اسرا دی رات رب نے فرمایا مصطفیٰ نو پہلے دیدار حسن سارے نقاب بادج. اسرا دی رات رب نے فرمایا مصطفیٰ نو پہلے دیدار حسن سارے نقاب بادج. پہلے گدا نبی دے سارے نواب بادج. سلسلہ نعت خوانی شروع کرنے ہیں. بابا جی انہوں دی طرف حکم میں وقت دی نزاکت نو سامنے رکھ دیا. تمام نعت خوان بھائیاں کے گزارش ہے کہ اپنی 2 منٹ دی حاضری پیش فرمان. صرف حاضری لوانا مقصود ہے کہ اگر سرکار دی بارگاہ دے اندر ساڑھی حاضری 2 منٹ دی بھی قبول ہو گئی نا تو سمجھو یہ جہان بھی سمر گیا تے اگلا بھی سمر گیا. تے جب بندہ گھنٹہ بھی لگا رہے عقیدت ہی نہ ہوئے بندے دی ذہن کسی اور پاسے ہوئے تو گھنٹہ پڑھن دا بھی فائدہ کوئی نہیں ہے. حاضری لوانا مقصود ہے. میں دعوت نعت دینا ساڑھے مہمان محمد رضوان اتاری آف موگی بنگلہ تشریف لے کے اور آقا علیہ السلام دی بارگاہ دی اندر ہدیہ عقیدت پیش فرمان. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. صدقے محمد دے وسدیے کائنات. صدقے محمد دے وسدیے کائنات. صدقے محمد دے وسدیے کائنات. تلیاں ویکھ کے سورج لکتا، زلفاں ویکھ کے رات.
صدقے محمد دے وسدیے کائنات کائنات والے تسی بھی بولو صدقے محمد دے وسدیے کائنات تو سونا تے سب تو سونا تیرے جیانا کوئی تے تھا ود کے سونی ہستی نہ ہونی نہ ہوئی تیرے سامنے چند آ جاوے چند دی کی اوقات صدقے محمد دے وسدیے کائنات ہاں صدقے محمد دے وسدیے کائنات پاویں شاب سے تامی ہووے پاویں علی شیخ جنید بھی ہووے پاویں پیر اجمیری سب نے اپنی بات بڑھائی کر کے تیری بات صدقے محمد دے وسدیے کائنات کی پوچھنا ہے کربل والی میں تو یار کہانی جام صبر دا پیتا سب نے پر نہیں پیتا پانی نہیں ترسے ترس دی رہی ہے سجنوں نیر فرار صدقے محمد دے وسدیے کائنات صرف ایک شعر مرکب دا اور اجازت صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ساڈے پیر دی ہر دم خیر ہووے ساڈے پیر دی ہر دم خیر ہووے ساڈے پیر دی ہر دم خیر ہووے پاویں لاکھاں کروڑ پاویں لاکھاں کروڑاں دا ویر ہووے پاویں لاکھاں کروڑاں دا ویر ہووے ساڈے پیر دی ہر دم خیر ہووے ساڈے پیر دی ہر دم خیر ہووے اساں یا رسول اللہ کیڑا ہے اساں یا رسول اللہ کیڑا ہے سارے نجدیاں سڑ دیاں دیڑا ہے سارے نجدیاں سڑ دیاں دیڑا ہے ربا منکرہ تے تیرا کہر ہووے ربا منکرہ تے تیرا کہر ہووے میرے پیر دی ہر دم خیر ہووے میرے پیر دی ہر دم خیر ہووے ماشاءاللہ جزاک اللہ بہت ہی خوبصورت انداز میں محمد رضوان اتاری آف مونگی بنگلہ اپنی حاضری پیش فرما رہے تھے دعوت نعت پیش کرنی ہے فیضان دستگیر صاحب وہ تشریف لے کے آئیں اور آقا علیہ السلام دی بارگاہ دی اندر ہدیہ عقیدت پیش فرمان فیضان قادری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری
صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. ان کا مانگتا ہوں جو مانگتا نہیں ہونے دیتے. ان کا مانگتا ہوں جو مانگتا نہیں ہونے دیتے. میرے آقا مجھے رسوا نہیں ہونے دیتے. میرے آقا مجھے رسوا نہیں ہونے دیتے. ان کا مانگتا ہوں جو مانگتا نہیں ہونے دیتے. میرے ہر عیب کی کرتے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. ہم حضرت علامہ مولانا قاری غلام مصطفیٰ نقشبندی صاحب کو محفل پاک میں آمد پر دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید پیش کریں. میرے ہر عیب کی کرتے ہیں وہ پردہ پوشی. میرے ہر عیب کی کرتے ہیں وہ پردہ پوشی. میرے جرموں کو تماشا نہیں ہونے دیتے. ان کا مانگتا ہوں جو مانگتا نہیں ہونے دیتے. اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتے ہیں مجھے. اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتے ہیں مجھے. مجھے محتاج کسی کا نہیں ہونے دیتے. ان کا مانگتا ہوں جو مانگتا نہیں ہونے دیتے. ماشاءاللہ جزاک اللہ کہ بڑی محبت نال ہدیہ عقیدت پیش فرما رہے سی بچے. تہاڈا جذبہ ماشاءاللہ بڑے ہی چپ ہو کے بیٹھے ہو، کسی سوچ دے وچ بیٹھے ہو. ایک گل سناندہ جاواں علماء دی موجودگی دے وچ اخبار الاخیار دے اندر مولانا شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ تعالیٰ علیہ گل نقل فرمائی کہ سرکار غوث پاک شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دا فرمانے علی شان بابا جی انہاں دا تے دامن وابستہ منڈھیروی سرکار دے نال حضور خواجہ پیر طریقت رہبر شریعت پیر سید اسد علی محی الدین گیلانی سرکار فرما رہے ہیں حضور شیخ عبدالقادر جیلانی کہ مینوں منن والا ہوئے پاویں میرے کسی خلیفے دا بیعت بھی نہ کیتی ہوئے انہیں کسی جگہ تے چوک دے وچ ہاتھ کھڑا کر کے کہہ دے نا کہ میں سرکار دا مرید ہاں تے اسی انہوں اپنا مرید کر لیا. صرف پاویں میرے کسی خلیفے دا بیعت بھی نہ ہوئے ہاتھ کھڑا کر کے کہہ دے کہ میں 11ویں والی سرکار دا مرید ہاں تے اسی انہوں مرید کر لیا. تو سرکار دا یہ بھی فرمان ہے کہ ساڈا مرید اتنی دیر تک اس نو موت نہیں آئے گی جتنی دیر تک وہ توبہ نہیں کر لے گا. پھر بولو سبحان اللہ. جدو کوئی اچھی بات لگے چپ نہیں بنا، سبحان اللہ دی صدا نہیں چاہی دیئے کہ اے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھ نہ رجا ہوں. لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک کجا ہو. اتنا ڈٹھیاں مینوں صبر نہ آوے تے میں ہور کی دے وال پجا ہوں. مرشد دا دیدار وے باہو سانو لکھ کروڑا حجا ہو.
مرشد دا دیدار وے باہو سانو لکھ کروڑا حجاں ہوں۔ اسی دنال میں ہدیہ عقیدت پیش کرنے دلی دعوت دیواں گا حضرت علامہ مولانا قاری ریاض حسین چشتی صاحب وہ تشریف لے کے آن اور آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کرنے۔ علامہ قاری ریاض حسین چشتی صاحب، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہمارا نبی سب سے بالا، ہمارا نبی اپنے مولا کا پیارا، ہمارا نبی دونوں عالم کا دولا، ہمارا نبی خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ ہمارا نبی۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی، سب سے اعلیٰ ہمارا نبی۔ غمزدوں کو رضا مزدہ دیجئے کہ ہے، غمزدوں کو رضا مزدہ دیجئے کہ ہے، بے کسوں کا سہارا ہمارا نبی، بے بسوں کا سہارا ہمارا نبی، سب سے اعلیٰ ہمارا نبی۔ ماشاءاللہ جزاک اللہ ہدیہ عقیدت پیش فرما رہے ہیں حضرت علامہ مولانا قاری ریاض صاحب۔ اس دنال میں اپنے اگلے ثنا خان محمد ارسلان ظفر صاحب انہوں تو ملتمساں او تشریف لے کے آن آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کرن ماسٹر محمد ارسلان ظفر صاحب۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ وعلیکہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ۔ مل کر پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ۔ کئی عقل منداں تو چنگا اے جڑا جلا کملے والے دا، کئی عقل منداں تو چنگا اے
جڑا جلا کملے والے دا ان عاشقاں واسطے جنت او محلہ کملے والے دا ان عاشقاں واسطے جنت او محلہ کملے والے دا تے ساری دنیا نال ودایا شان اللہ کملے والے دا محفل والے او جنت جانا جے پھڑ لو پلہ کملے والے دا محفل والے او جنت جانا جے پڑھ لو پلہ کملے والے دا سونا مدینے والا دکھیاں دیا آسرائے جس کا یہ عقیدہ بھی بلند آواز میں سبحان اللہ سونا مدینے والا دکھیاں دیا آسرائے سونا مدینے والا دکھیاں دیا آسرائے سونے دا نام سونا سونا سونے دا نام سونا ہر مرض دے دوائے سونا مدینے والا دکھیاں دیا آسرا سونا مدینے والا دکھیاں دیا آسرا بیٹھے نے وچ مدینے سن دے نے سب دی بولے منگدا جو آپ کولوں بردے نے سب دی جولے بیٹھے نے وچ مدینے سن دے نے سب دی بولے منگدا جو آپ کولوں بردے نے سب دی جولے در در تو آنی منگدا منگدا در در تو آنی منگدا آقا دا جوگدائے سونا مدینے والا دکھیاں دیا سرائے کیوں نہ ہو محو تجلی ہر بشر بغداد میں کیوں نہ ہو محو تجلی ہر بشر بغداد میں ہے رسول اللہ کا نور نظر بغداد میں کہ ہے رسول اللہ کا نور نظر بغداد میں ساری دنیا میں تصرف کر رہا ہے آج بھی فقر کی مسند پہ بیٹھا تاجور بغداد میں اسی دنال میں دعوت خطاب خطیب نوجوان واضح خوشالحان شیریں و شعلہ بیان عظیم نکتہ دان حضرت علامہ مولانا قاری غلام مصطفیٰ نقشبندی صاحب انہاں تو ملتمساں تشریف لے کے آن اور اپنے نورانی ایمانی وجدان دے نال خطاب دے نال ساڈے قلوب و ذہان نو منور فرمان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین آمنت باللہ صدق اللہ العظیم قال اللہ عز وجل فی شان حبیبہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا رحمة للعالمين يا صاحب الجمال ويا سيد البشر
من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر۔ حمد و صلات کے بعد اللہ رب العزت کا لاکھ لاکھ شکر ہے کہ جس نے ہمیں اشرف المخلوقات پیدا فرمایا اور اس کے ساتھ ساتھ اپنے محبوب کریم علیہ السلام کا امتی ہونے کا بھی شرف عطا کیا۔ عزیزان گرامی، آج کی یہ محفل بابرکت بابا جی گل خان صاحب نے حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ کی 11ویں شیف جو ہے اس کے نام کے ساتھ یہ موسوم ہے، تو اصل بیان تو قبلہ شاہ صاحب کا ہوگا، میں یہ صرف چند منٹ کی توجہ کا طالب ہوں آپ سے۔ اللہ تعالیٰ قرآن مجید فرقان حمید میں ارشاد فرماتا ہے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ تعالیٰ سے ڈرو، وکونوا مع الصادقین، اور سچے لوگوں کے ساتھ ہو جاؤ۔ سچیاں نال او رلدا ہے جڑا اللہ تو ڈردا ہوئے، اے یاد رکھیں، جھوٹیاں نال سارے ہی ہو جاندے ہیں۔ تو فرمایا سچے لوگوں کے ساتھ جب تم ہو جاؤ گے نا تو پھر اس کا فائدہ یہ ہوگا کہ میں نے یہ باہر گلی پہ اندر بادام کے چھلکے پڑے ہوئے دیکھے۔ حضور ماشاءاللہ قبلہ طیب طاری صاحب تشریف لائے، تشریف رکھیں جی۔ میں نے یہ نا بادام کے چھلکے پڑے ہوئے دیکھے، میں کہ اتھے پے ہو کدے تاڑا بڑا مل ہوندا سی، انہاں کہا جتنی دیر تک گری دے نال لگے رہے تے ساڈا بھی ریٹ گری علیہ سی، تے جدوں اسے گری نال وقت ہو گیا تو پھر ساڈا مل ٹوٹ گیا۔ تو یہ بات ہے کہ یہ جو اللہ والے ہوتے ہیں نا، ابھی قبلہ شاہ صاحب حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کا تذکرہ کر رہے تھے، یا بات یہ یاد رکھنا، سچیاں دے لڑ لگ جاؤ نا، سچیاں دے لڑ لگ جاؤ۔ حضور پیران پیر الشیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ، اب تو مقام بڑا وراء الورا ہے نا، تے جڑا انہاں دے لڑ لگ جائے نا، تے کئی دفعہ اسی جڑا ساڑھے سامنے کو بندہ بیٹھے ہے نا، کو قادری ملنگے، تے کئی اری دی شکل و صورت ویکھ کے تے دا ظاہری خد و خال دیکھ کے تے اسی گل کر دینے ہوئے تے پلے تے کچھ بھی نہیں ہے گا، لیکن یاد رکھنا اے دے پلے ہمیں کچھ نہ ہوئے تے جے منگر والا ترکڑا نہ سائیں تے پھر کم بڑا ڈاڈا ہوندا جے۔ مولا روم میں گر لکھی فرمان لگے، فقیر سی دروازے بازار وچ گیا نہ تے کہ دکان دے سامنے کھلو کے کہندا دے 10 روپیے، انہیں آؤ چل جا، انہیں کہا 10 روپیے نہیں دے تے تیری نہیں تے دکان تیری ہے اندر زمین دے اندر واڑ دے سا، میں تو نہ کون ایڈا پہنچے ہوندا تے میرے کوئی 10 روپیے لینے سی، جا میں نہیں دیندا تیرے کول جو ہوندا کر لا۔ اس نے یہ بات کی نا تے کولوں وقت دے قلندر گزر رہے سن، آپ ولی کامل بھی تھے، ان کو لوگ علاقہ پہچانتا تھا، وہ آپ کولو دی لنگے دے دکاندار نو کہندے ہوئے جنیا دے 10 روپیے یہ بچنا ہی دے دے چھڑے نو۔ انہوں نے کہا حضور تانوں دے میں جاننا تے اے پھٹے پرانے اس کپڑے پڑھائے نے، ایک کام میں دا ہے کو نہیں اس طرح دا کوئی، تے تسی کیوں اس دی سفارش کر رہے ہو؟ وہ فرمایا اے دے پلے کچھ نہیں مگر منگو سائیں تے بڑا ترکڑا ہی، وہ جو پیچھے ہے نا، پیچھے جو مسئلہ ہے وہ بڑا ترکڑا ہے، لہذا اس لیے دے تو کیونکہ وہ پچھو خالی کوئی نہیں، کانا ابوہما صالح ہے، موسیٰ علیہ السلام تے خضر علیہ السلام علیہ واقعہ پڑھو نا قرآن پاک، علماء تشریف فرمانے یاد رکھو جڑی خضر علیہ السلام انج کر کے دیوار کی تھی نا سیدھی، اس طرح آپ نے دیوار کو سیدھا کیا، تے موسیٰ علیہ السلام نال سن، پینڈا نے روٹی بھی نہیں پوچھی سانو، انہوں نے کھانا بھی نہیں پوچھا، تے کم از کم دیوار سیدھی کرن دی مزدوری تے لے لیندے نے، آپ نے ارشاد فرمایا میں آخیا سی نا میری گل تے اعتراض نہ کرے ہے، چلو ٹھیک ہے ہو گیا کام، ہوں دس تے دیوں نے دے وچ مسئلہ کی سی، فرمایا تے تھلے خزانہ سی تے بچیاں دا خزانہ سی تے انہاں دا پیو فوت ہو گیا سی، جے دیوار ڈگ پیندی تے لوکاں چک کے ونڈ لینا سی، انہاں دا ابا بڑا نیک سی، ان کا باپ جو ہے وہ بڑا نیک تھا۔ اے باپ فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ آپ دی سیرت پڑھو نا، آپ مولانا اسحاق صاحب آپ دے خلیفہ سن، تے ہویا اس طرح بھئی بابا صاحب اندر آرام کر رہے تھے، باہر ہوئے کو ملنگ جی آ گیا، تے انہیں آ گیا کہ میں بابے اور انہیں ملنا ہے، تے مولانا اسحاق صاحب فرمایا بھی بے جو جدو مرشد اٹھن گئے تھے میں ملا دا نہیں جی میں ہونے ہی ملنا ہے بھئی، تے وہ آپ نے نا با فرید صاحب دی گدڑی دیتی ہوندی سی، با فرید صاحب فرمان سن بھئی کوئی بھی آ جاوے نا انہوں تو اتھے بٹھایا کر،
असां अपनियां मसनदां ते बैठे रहने हैं ते लोकां नूं पुछदे ही कोई ना बई है। हर बंदा अपना स्टेटस का ख्याल करना। उन्हें गुदड़ी मौलाना इसहाक साहब ऐसा गुदड़ी पा दी, वो मलंग उत्ते बह रहा भाई, उत्ते बह रहना तो उन्हें कढ़िया प्याला ते नाल उसी अपना बूटी जी कढ़ी, उससे उन्हें दे रगड़ा। वो जो बूटी डिग्गी ना गुदड़ी के उत्ते, पहले तो मौली साहब और चुप कीते रहे, जो गुदड़ी के उत्ते डिग्गी तो चढ़ वट गया। लगा बाबा बदबख्ता, तेनू मैं बाबे होरां दी गुदड़ी ते बिठा दिता ते तू ये काम की करदा पिया है? तू ऊपर बूटी सिੱਟੀ जाना। वो बाबे जनाब इंज करके चाया ना प्याला। हुण मेरे लिए तक कई गल्लां होंदियां ने सुनन नाल, कईयां दा ताल्लुक हुंदा वेखण नाल। बाबे होरा इस तरह प्याला चुक्या ना ते वो बड़ा हौली हौली इंज करके लैके आए। वो बड़ा सोची पै गया मौली साहब साहब ये बाबे नूं कोई निक्का जिहा प्याला इहदे कोल चाण नहीं हुंदा पिया ते ये मेरा कुंडा करसी है। वो जदों इस जगह ते आ गया ना प्याला इत्थे, ते बाबे होरा इधरों खोलिया दरवाजा ते सीधे दौड़दे आए ते आके इत्थों हथ फड़ लिया उसका। मलंग नूं कहन लगे, ओ ये तुझे इससे मौलाना इसहाक को पता नहीं तेरा, लेकिन मैं जानता हूं तो क्या है, मैं जानता हूं तो क्या है। इसको मेरी वजह से छोड़ दे, इसको छोड़ दे। जब ये बात हुई तो कलंदर को बोलिया ना, उन्हें क्या फरीद तुम भी जानते हो कलंदरा कदे हाथ चुकिया नहीं, जे चुक लैण तो कदे नीवा नहीं कीता भाई, कदे नीवा नहीं किया। हुण बाबा फरीद साहब आप अगे भी तो फिर कलंदर सन ना खलोते, उधर कलंदर है तो भी कलंदर है ना। आप इरशाद फरमाया मैं किदों आखिया थल्ले करो, और मैं ये आखिया मौलवी और आते ना सिटो साइड ते कमरे ते सिट दियो ना। तो आपने फिर यूं जैसे ही आपकी वो कैद से हाथ छूटा ना, तो सिटियों ने वो जनाब कमरे उत्ते ते पूरा कमरा जमीन के अंदर चला गया। मामूली ना समझा करो। हम तो ये है ना अंग्रेज की बनाई जी है अपना एटम की ताकत है, करेन है, 1 मिनट च बिल्डिंग नूं थल्ले सिट देंदी, करो धमाका जनाब। ते जी अल्लाह दे वलियां कोल पावर ही कोई नहीं भाई। ये कैसी बात है? बाद लोग कहते हैं ना हम ये साइंस के हवाले से हमें बताएं ये साइंस क्या है। वो भैया मोबाइल लेते इतने मिलाओ हकाल ते जाके रलती नहीं, उधर अमेरिका सामने बंदा फोटो बैठी सामने आ जाती। अंग्रेज जिसने कभी वजू नहीं किया उसको पता ही नहीं है, उसकी बनाई वाली टेक्नोलॉजी पे ईमान लाते हो तो जो रसूलुल्लाह ने दी है उस पे ईमान कोई नहीं है। मेरे महबूब ने तो हर चीज अता फरमा दी है, क्या चीज नहीं है? हुजूर सैयदना गौसे आज़म रज़ी अल्लाह अन्हु दी सीरत पढ़ो ना। आपके कोल माई जो लेके आई बच्चा, उन्हें कहा जी इनू अपने कोल रखो। आपने फरमाया ठीक है थे छड़ जाओ इसनू। वो तो दिल सीगा भी बड़े पीर ने तो खाण नूं खुला लभेगा ते घरे रोटी को नहीं लभदी, ते जरा कुकड़ खा के भाई चंगा तड़कड़ा बन जाएगा। वो आई साल बाद ते वो अगे तो भी सुक्का, हुण अंदर बाहर आके बैठना तो वो पुत्र इस तरह सुक्के रोटी भिगो के पानी के अंदर वो खा रहा था। अंदर गई तो हुजूर गौस पाक रज़ी अल्लाह अन्हु वो आप मुर्गे नाल रोटी खा रहे सन, तो उन्होंने तो ओढ़ चढ़ गई ना तब मेरे पुत्र नूं सुक्कियां रोटियां ते आपू जनाब कुकड़ खाओ, ये किथे दा इंसाफ हैगा? ज़ाहिर भी इवें दे ही हुंदे ने ना। हैं जी लंगर जो तकसीम होंदा ते जी सानू दाल रोटी दी अंदर बाबे ने बह के जनाब मुर्गा शुरगा ते रोस्ट नूस खादा, ते हुजूर गौस पाक फिर वेख लिया ना। आ फरमाया अम्मा इत्थे बह जा, हुण गल नहीं करन दी, फरमाया इत्थे बह जाओ। जो बह गई ना ते आप जो खाना खा के फारग होए ना ते हड्डियां इंज सामने रखियां ना ते इंज करके उत्ते हाथ रख के फरमाया कम बेइज़्निल्लाह, ते ओ कुकड़ जनाब जिंदा आया ते उस दित्ती बांग। फरमाया अम्मा गम ना कर, जदों इत्थे पहुंच जाएगा ये भी कुकड़ खा लेगा, हाले तक इन्हू सुखियां रोटियां दे ही रहने दे। तो ये है कि ये तो हुजूर इस्लाम ने सब कुछ। हुजूर सैयदना गौसे आज़म रज़ी अल्लाह अन्हु उलमा बैठे ने ना, आप अजमी सन, अरबी नहीं सन हुजूर गौसे आज़म रज़ी अल्लाह अन्हु, ते आपने वाइज़ नसीहत नहीं से शुरू कीता, ते हुजूर तो खुद तशरीफ ले आपने इरशाद फरमाया अब्दुल कादिर वाज करना या रसूलल्लाह मैं अजमी दिए है कि सारे अगे फसाहत और बलागत दे समुंदर अरबी बैठे ने, ते फरमाया मुंह खोलो ना, मुंह खोलिया। हुजूर इस्लाम ने 7 दफा 7 मरतबा अपना लवाबे दहन गौसे आज़म के मुंह में डाला, ते इल्म दे चश्मे ना सब फुटने ते क्या होना सी। हुजूर तशरीफ ले गए ते मौला मुश्किल कुशा आ गए। फरमाया अब्दुल कादिर पुत्र जरा मुंह खोलना। जब आपने मुंह खोला तो 6 मरतबा डाला। अर्ज की याद की मौला मुश्किल कुशा एक और कर दो ना। फरमाया मैं बताना चाहता हूँ अली कभी नबी के बराबर नहीं होता भाई। हम ये अदब हमेशा मलूज़े खातर रखते हैं, अदब बड़ी डाडिश है। तो हुजूर ना गौसे आज़म रज़ी अल्लाह अन्हु दा ना एक ताजर मुरीद सी, ते वो आ गया कहन लग्या जी मैं सफ़र ते जाना, ते पहले वो शेख हमाद नूं मिलिया। शेख हमाद फरमाया जे तू गया ना ते कतल भी हो जासे ते सारा समान भी लुटिया जासी। तो वो आ गया हुजूर गौस पाक कोल, आ कहन लग्या जी मैं तो बड़ा ज़रूरी जाना। आ फरमाया की गल है जी? मैं सफ़र ते तजारत समान लैके जाना ते फिर बेच के ते पैसे लिया सा। आपने इरशाद फरमाया तू इस तरह कर चला जा, कुछ भी नहीं होने लग्या। बड़ा परेशान
परेशान होया भी एक बाबे होरी कहंदे ने भी तू जाई ना कतल हो जासे, दूजा कहंदा रुर जा, कहने लगा चलो खैर है, पीरा ने पीर ठप्पा ला दिता, हुण जाओ कुछ भी नहीं होंदा, खैर है। वो जनाब गया ते वापसी वो दिनारां दी थैली सी ते हमाम विच बड़े खत कराउण वास्ते वो थैली उत्थे भुल गई ते वापस आके मुसाफर खाने च सौ गए। सुत्ते ते ख्वाब विच तकिया भी जनाब है डाकुआं पा लेना घेरा, सारिਆਂ ਨੂੰ कतल कर दिता ते इन्हां नूं भी कतल करता। जदों बंदा इदां दा ख्वाब सुने तके ना ते बड़ा है जनाब तड़फदा उठदा बंदा, उदों उठे ते कहण लगे ये की होया भी मैं चलो बच गया। याद है वो थैली उत्थे रह गई, वो थैली लै के ते जदों वापस बगदाद विच वड़े ना ते पहले शेख हमाद कोल गए जिन्हां आख्या असीं भी कतल हो जासे। जदों जाके सामने सलाम लिया ना वो फरमाया वली वली नूं वेखदा ही, तकदीर तेरी ही सी पर मुरीद तू चंगे जने दा सा, उन्हां ख्वाब विच ही सारा कुछ कर छड़िया ही, तेनों कतल होने तो बचा लिया। तो ये बात है, ये अल्लाह पाक के जो औलिया कामिलीन होते हैं ना, इन्हां ना इंज कुंडी ला के रखिया करो। एवें ये नहीं है कि भाई जनाब सानू चार बंदियां ने कह दिता वो नहीं जी अब्दुल कादिर क्या कर सकते हैं। आजकल बड़ी जहालत है, जहालत पता की आखदे ने जनाब जड़ा आपे कबरे पे आओ ताड़ी की मदद कर सी, गल तो ठीक है, जड़ा मर गया उन्हें की मदद करनी, ते जेड़ा अल्लाह दा वली फिर पासा परत लवे ते फिर बाकियां दे भी परता छड़ देने। भाई गल तो ठीक है ना, जिन्हें आख्या भी मर गया मर गए ने, ते जिन्हां ते जिंदा ने अज भी जिंदा ने। तको ना असां 11वीं शरीफ इत्थे करने पे ते हुजूर गौस पाक बगदाद विच ने ते सदियां गुजर गईयां। दाता साहब ओ बैठे ने जनाब अपना मिजाज शरीफ के अंदर, 10 सदियां गुजर गईयां ते की गल अगर जे एडे ही माड़े हुंदे ते कौन उन्हां दे दरबार ते जांदा। भाई आज तो सैकड़ों भी जा रहे हैं ते 11वीं शरीफ हर पीर दा उर्स साल च एक बारी हुंदा, मेरे गौस दा उर्स हर महीने हुंदा जे, सारे पीरां दा एक उर्स हुंदा वा साल च एक दफा। हुजूर गौस आज़म रज़ी अल्लाह, बस ये मैं आखिरी जुमले अबू गालिब ताजर हुजूर गौस पाक रज़ी अल्लाह दे कोल आया ना ते आके आखन लग्या जी हुजूर गल है कि दावत कबूल करना ना ये सुन्नत है, तुसां भी दावत कबूल करसो ना। आप इरशाद फरमाया भी जरा सब्र कर, मैं जरा इजाजत लै लवां ना। ये बजुर्गों दियां जड़ियां होंदियां ने ना अपना ये अदावां ये बड़ियां वक्खो वक्ख होंदियां ने, ठीक है ना, ते सानू कई बारी समझ नहीं आउंदियां। मियां मीर साहब के बारे है ना गल बड़ी मशहूर रिवायत है, आपने वो मुरीद आपने बड़े ना अपना फजर की नमाज ले आप बाहर निकले तो मुरीद अगो वजू कराया तो आप जनाब सुनता पढ़ियां तो अपने कमरे च वड़ गए, अपना वजू किया सुनता नहीं पढ़ियां फजर दियां, आप सीधा अपने कमरे च वड़ गए। जो कमरे च वड़े ना तो वह मुरीद भी जनाब थोड़ी देर बाद अंदर वड़िया तो सारा कमरा फोल लिया, बाबे होरी लभे ही कोई ना। कहन लगे लै भी मेरे सामने अंदर बड़े सन, पता नहीं गए किहड़े पासे। ये जिहड़े बंदे इस तरह खुशतां लोड़दे ने ना औलिया कामिलीन दे अंदर, ये वो कहंदे ने ना सियाणियां दी कहावत है ना, मक्खी यार सारा साफ जिस्म छड्ड के गंद ते ही बहना वा। भाई हैं जी, जिथे बंदे दा दिल लग जाए ना उत्थे फिर ऐब नजर नहीं आउंदा। हुण जनाब सारा तकिया कोई ना परेशान होके बाहर खलो गया। वो थोड़ी देर हुई जदों अपना नमाज दा टाइम होया ते बाबे होरी जनाब कमरे दे अंदरों निकले ते नाल ही पैरां ते डिग पकन लगे, बाबा जी किथे गए सो? फरमाया चुप कर जा, नमाज पढ़न दे। वो नमाज पढ़ के ना हजरत अंदर टुर गए मंगरे बा, और जी जनाब दसो तो सही ने किथे गए सो? मैं सारा कमरा फरोल आया, तुसी लभे कोई नो। आप इरशाद फरमाया अच्छा नमाज मैंने शराक पढ़ लेंदे फिर तेन दसने। जो शराक पढ़ ली कहने लगा जी हुण दसो। वो फरमाया एक शरत ते दसना जे किसी ने दसी ना। उन्हें कहा जी हाँ दसो। आप फरमाया सुन, जेड़ा हुंदा ही ना मदीने दा असली मलंग, जेड़ा असली पीर हुंदा ही सुन्नियां दा, ओदी शान ये हुंदी आ ओ फजर दी वजू करदा ही अपने घरे दे विच सुनता पढ़दा ही मस्जिद नबवी ते नमाज आके पढ़ाउंदा ही अपनी मसीते। ये हुजूर दे शान नौकरां दी शान होंदी। तो खैर उन्हें आके आखा जी हुजूर आओ ना भी अपना तुसी मेरे अपना घरे दावत हैगी। आप ऐसा मुकाबला मुराकबा फरमाया चल ठीक है भी आ जाने। तो आप शेख अली बिन हदी भी नाल सन। ये जड़ियां ने ना जी महफिल तुसी चाहे बैठे हो ना, हुजूर गौस पाक रज़ी अल्लाह दी महफिल है ना, इस मामूली ना समझा करो भी ये जनाब एवं निक्की जी महफिल है। हुजूर गौस पाक खुद वाइज फरमा रहे सन ते शेख अली बिन हदी हुजूर दे खुलाफा च ने ते इस पासे बैठे सन ते जनाब इंज करके सौ गए। ते आप दी मजलिस च किसी की जरूरत नहीं सी कि एवें सौ जावे। हाँ ये भी याद रखे, कोई एवें इंज कर जरूरत नहीं सी होंदी किसी दी। आप इस तरह जनाब थले लथे ते शेख अली बिन हदी सुता तो वो कोल जाके ना इंज करके हथ बन के खड़े हो गए। मुरीदां ख्याल है भी अज दी खैर कोई नहीं लगी ना एक ते इनू दुआ साह कोई नहीं होना, क्योंकि हुजूर गौस पाक दी गौसियत अली इनू लग जानी अज। लेकिन कहने लगे हैरान हो गए भी आप हथ बन के खलो गए। वो जो शेख अली बिन हदी दी अख खुली ना तो हुजूर गौस पाक वापस आ गए। तो वो शेख अली बिन हदी वो भी एक काम क्या भी होया कि आप इरशाद फरमाया शेख अली बिन हदी गौस दी मजलिस नूं मामूली ना समझ, ए तेरी अख लगी सी ना ते तैनू मदीने वाला दीदार करा रहा से, तू अखां बंद करके वेखदा सा पिया, गौस अखां खोल के वेख रहा सी। भाई
یہ آپ کی شان ہے. تو خیر ابو غالب سی نا تاجر تو نے آخر دعوت قبول کرو. آپ دعوت آس شیخ علی بھی نے نال لیا آپ اسے ٹوٹ گئے. اس طرح مسند جڑا دسترخوان جدو رکھیا گیا تے اے یاد رکھیا کرو جدوں کدھر دعوت تے جاؤ نا تے کوئی عالم دین ہوئے یا کوئی بڑا آدمی ہوئے تے او جنی دیر تک نہ کھاوے اے ادب ہوندہ ہے کہ حضور تو سے شروع کرو نا پہلے وہی پھر اسی بعد اچ کریں گے. ہن کسے بھی شروع نہ کیتا تے حضور اس طرح نہ او مراقبے چ پیر ہے تے او شیخ علی بھی نہ دے حضور بندے سارے تکدے نے پے تے چلو شروع کرو نا بھی ہن پتہ تے ہے نا جدوں روٹی کھل جائے تے پھر کدا دل کردا بھی اسی بیٹھ جائیے مڑ جنا کھائیے تے لنگر جائیے اسی وی. تے آپ ارشاد فرمایا او پر ایک ٹوکرا پیا نوکر چن چاہ کے لے آؤ. ٹوکرا آپ کے سامنے لا کے رکھا گیا. فرمایا دا منہ کھولنا جدو منہ کھولیا نا تے او دے وچ پتہ کون سی ابو غالب دا پتر سی جڑا انا بھی سی تے فالج دا مریض بھی سی. پاسا نہیں سی پرت سکتا. اے جڑے آج کل پیراں کی گھرے بلاندے نے نا تے کوشش یہ ہوندی بھی جناب پیر ہوری ساڈا کام کر کے جان دے تاں اوے اس کم واسطے نا پیراں نو سدیا کرو. اے کام واسطے سدیا کرو. حضور جے آئے ہونا تے اے دعا کرو نا سی سارے 5 وقت نمازی بن جائیے نا. اے کہ ہویا بھی جناب انہوں بھی ٹھیک کر دیو انہوں ٹھیک کر. حضور غوث پاک ارشاد فرمایا قوم بیزن اللہ ہے غلطی ہوئی نا. اے فرمایا قوم بیزن اللہ تے جناب وہ جنا چھال مار کے باہر نکل آیا. وہ ساری مجلس سے جنولا پہ گیا واہ جی واہ غوث تیری شان ہی نرالی ہے. اے تو منہ بولنے دے جناب اے یعنی مردے بھی کھلو جاندے نے. تو شور پڑ گیا تے حضور غوث پاک جو سارے بندے دے دوالے ہوئے نا شیخ علی بھی نے تینوں فرمایا ساڑی دعوت ہوگی یا ان بغیر کھادے پیتے چلیے واپس بھئی. تو آپ یعنی کہ نا واپس چلے گئے. تو یہ حضور سیدنا غوث اعظم رضی اللہ عنہ کی شان ہے. ان کے ساتھ ہے تعلق پکا جوڑ کے رکھو. اللہ پاک میرا یہاں پہ آنا ہم سب کا سننا سنانا اپنی بارگاہ میں قبول فرمائے. یار زندہ صحبت باقی وما علینا الا صورت انداز میں بیان فرما رہے تھے حضرت علامہ مولانا قاری غلام مصطفیٰ نقشبندی صاحب کہ غوث اعظم زمانے کے ہیں رہنما. دو جہاں میں انہیں بادشاہی ملی. مل گیا آسرا مل گیا. ان کا در کیا ملا ہے خدا مل گیا. کیوں نہ ملتا ہمیں یوں طلب کے سوا جبکہ چوروں کو بھی اولیائی ملی. اے رفیق اس سخی دی سخاوت نہ پوچھ. 5 تن دے گھرانے دی عادت نہ پوچھ. چور ہون بھی اتھو بن کے آندہ ولی. چور اتھے نہ جاوے تے میں کی کریں. اسی دنال میں دعوت خطاب پیش کرنا عالمی خطابت دی مایا ناز شخصیت پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی علامہ ابن علامہ پیر سید وقاص حسین شاہ صاحب ملتمس ہاں اتو شریف لے کے آن اور اپنے عالمانہ بیان دے نال ساڑھے قلوب و ذہن منور فرمان. والمرسلین اما بعد اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان اولیاء الا المتقون. آمنت باللہ صدق اللہ مولانا العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بابا بلند تمام دوست احباب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر درود و سلام نظرانہ پیش کرو. امام عیسیٰ محمد بن عیسیٰ ترمذی علیہ رحمہ جامع سنن دے اندر فرمان مصطفیٰ نقل کردے نے زہرہ دے کریم بابا نے ارشاد فرمایا بروز قیامت سب تو بہتا میں محمد دے قریب او ہوئے گا جڑا دنیا تے بہتا مصطفیٰ تے درود پڑھنے والا ہویا. اس واسطے ہم الجلہ ساو لا یشکا جلیسہم نبی پاک دا فرمان ہے جتھے اللہ دے نیک بندیاں دے ذکر دیاں محفلہ سجدیاں نے اوتھے اللہ دیاں رحمتان دا برکتان دا نزول ہوندہ ہے. مقدران دا بدبخت بندہ بھی اس محفل وچ آ کے بہ جائے اللہ اپنے محبوب بندے دے ذکر دے صدقے او دے مقدر سوار دیندہ ہے. تے جیڑا مقدر سوارن آیا ہے اول تو لے کے آخر تک باواز بلند درود شریف پڑھے صلی اللہ
رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ بے خود کیے دیتے ہیں انداز حجابانہ دل میں تجھے رکھ لوں اے جلوائے جانانا دل میں تجھے رکھ لوں اے جلوائے جانانا دنیا میں جو تو نے مجھے اپنا بنایا ہے دنیا میں جو تو نے مجھے اپنا بنایا ہے محشر میں بھی کہہ دینا آیا ہے میرا دیوانہ محشر میں بھی کہہ دینا آیا ہے میرا دیوانہ دل میں تجھے رکھ لوں اے جلوائے جانانا جی چاہتا ہے تحفے میں بھیجوں میں انہیں آنکھیں جی چاہتا ہے تحفے میں بھیجوں میں انہیں آنکھیں درشن کا تو درشن ہو نظرانے کا نظرانہ دل میں تجھے رکھ لوں اے جلوائے جانانا اور پینے کو تو پی لوں گا بس شرط ذرا سی ہے جڑا اس شعر تے نام بولیا پھر کدی بھی نہیں بول سکتا در در تے آ بہن والے سوٹے لان والے لوکاں پیر پھڑے نے وہ پیر پڑھنا ہی تے کوئی علی اجویری ورگا پھڑ کوئی عبد القادر جیلانی ورگا پھڑ کوئی معین الدین چشتی ورگا پھڑ کہ پینے کو تو پی لوں گا بس شرط ذرا سی ہے اجمیرے کا ساقی ہو بغداد کا میخانہ پینے کو تو پی لوں گا بس شرط ذرا سی ہے اجمیرے کا ساقی ہو بغداد کا میخانہ دل میں تجھے رکھ لوں اے جلوائے جانانا بے خود کیے دیتے ہیں انداز حجاب صدر بزم بابا محبت بابا جی محمد گل خان مسکین صاحب دیگر سنان خان نے شیری لسان علماء اہل سنت میرے مسلک دے نامور علماء اسٹیج دی زینت نے اگر میں ایک ایک دا نام لواں میری لباں واسطے باعث عزت دے
لیکن وقت دی نزاکت نو سمجھدیاں ہویاں بالکل مختصر وقت دی حاضری بابا جی دے حکم دے مطابق پھر انشاءاللہ ختم پاک پڑھ کے دعا کی جائے گی۔ گرامی قدر احباب، میں اور آپ احباب سالانہ عرس مبارک حضور سیدنا غوث اعظم پاک دی تقریب اندر حاضر ہاں۔ بابا جی گل خان صاحب صدارت فرما رہے نے۔ میں دوران خطبہ قرآن مجید برہان رشید دے وچوں سورہ انفال وچوں چند حروف مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب العالمین نے اعلان فرمایا ان اولیاء الا المتقون، فرمایا لوگو جڑے متقی لوگ نے اوہی رب دے یار نے۔ بولو سبحان اللہ۔ پاکاں دی محفل بچائے بیٹھے ہو تے اگر کوئی گل چنگی لگے تے باواز بلند بولیا کرو سبحان اللہ۔ فرمایا ان اولیاء الا المتقون، اللہ دے دوست او نے جڑے متقی نے، پرہیزگار نے۔ اولیاء اکرام دیاں صفتاں وچوں دو اہم ترین صفتاں نے تقوی اور توکل۔ تقوی دا معنی ہے رب دی رضا تے رہنا، او دی چاہت نو اپنی چاہت بنا لینا، او دی رضا نو اپنی رضا بنانا۔ تے توکل دا معنی ہے رب دی ذات تے بھروسہ رکھنا، اگر کچھ لب جائے تے او دا شکر ادا کر لینا، نہ لبے تے تاں بھی شکر ادا کر لینا۔ یہ صفِ اولیاء دیاں صفتاں نے۔ کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر سوال کیتا گیا، حضور ہر قیمتی چیز دی کوئی نہ کوئی کان ہے، لوہے دی، سونے دی، ہیرے دی، چاندی دیاں کاناں نے، زہرہ دے کریم بابا تقوی دی بھی کوئی کان ہے؟ نبیاں دے تاجدار نے مسکرا کے فرمایا التقوی قلوب العارفین، لوگو اللہ دے جڑے نیک متقی پرہیزگار بندے نے، رب دے دوست ولی نے، انہاں دے دل تقوی دیاں کاناں نے۔ بولو تو صحیح نہ سبحان اللہ یار۔ قادری ملنگ جڑے نے وہ ایڈے ٹلے نہیں ہوندے، گج وج کے بولو سبحان اللہ۔ اسی کسی عام جنے دے ذکر وچ نہیں بیٹھے، اسی اس عظیم ہستی دے ذکر وچ بیٹھے ہاں جنہ دا نام غوث اعظم قطب ربانی شہباز لامکانی قندیل نورانی الشیخ محی الدین نے۔ کہ غوث اعظم کون ہے؟ آپ دا خاندان اوہی خاندان ہے جنہ مصطفیٰ کریم دا خاندان ہے۔ غوث اعظم دا خاندان اوہی خاندان ہے جنہ حیدر قرار مولا علی دا خاندان ہے۔ کہ غوث اعظم دا اوہی خاندان ہے جنہ جنتی عورتاں دے سرکار بطول بی بی دا خاندان ہے۔ یہ تقوی دی معراج، تقوی انہاں دے گھروں نکلے آئے 11 واسطیاں دے نال۔ میں بالکل اختصار نال کچھ گلاں اپنی ولادت دیاں، کچھ ایک دو اپنیاں کرامتاں پیش کر کے تو گفتگو مکمل کرنا چاہنا، ورنہ میرے غوث دا مقام اے وے میرے دیا نکارہ بندہ ساری زندگی بھی مقام غوث پڑھدا رہے تے غوث اعظم دے بوئے تے بیان والے کتے دی شان نہیں پڑھ سکتا۔ اسی کسی عام بندے یا عام پیر دے ذکر وچ نہیں بیٹھے، اسی اس عظیم جنے، اس عظیم شخصیت دے ذکر وچ بیٹھے ہاں جنہ دی بارگاہ دے اندر بیان والا کتا بھی جنتی ہو جاتا ہے۔ 11 واسطیاں دے نال میرے غوث پاک دا شجرہ مبارک جا کے علی حیدر قرار نال ملدا ہے تے 15 واسطیاں دے نال غوث پاک دا شجرہ مبارک جا کے سیدہ بطول بی بی دے نال ملدا ہے۔ یعنی آپ حسنی سید بھی نے، حسینی سید بھی نے۔ حضرت آدم علیہ السلام کو جڑا نور چلدا چلدا پاک پشتاں وچوں پاک رحمہ والمنتقل ہوندا ہویا، جڑا حضرت عبد المطلب دے گھر وچ آیا، پھر اس نور دیاں 2 شاخاں ہوئیاں، ادھر نبیاں دے تاجدار آ گئے، ادھر ولیاں دے تاجدار علی آ گئے، پھر مصطفیٰ دی بیٹی فاطمہ دا نکاح اللہ دی مرضی دے مطابق علی پاک دے نال کیتا گیا۔ پھر یہ 2 شخصیتاں جدوں آپس وچ ملیاں، اللہ فرمایا مارا جل بحرین یلتقیان، یہ 2 دریا جدوں آپس وچ ملے نے بینہما برزخ لا یبغیان، پھر انہاں وچوں اللہ نے ہیرے تے موتی تے جوہر پیدا کیتے نے۔ بولو تو صحیح نہ اچھی سبحان اللہ۔ اور پیچھے والے بھی جاگ کے بولو، اسی قادری ہاں تے غوث پاک دا نا چرس پی کے بھنگ پی کے سوٹے لا کے نہیں لیندے، بلکہ قرآن پڑھ کے لینے ہاں، مصطفیٰ دا فرمان پڑھ کے لینے ہاں۔ اچھی بولو ہاتھوں کو سبحان اللہ۔
سارے ایک باری ہاتھ چکو اللہ رحمت دے بوئے کھول دے گا رب العالمین دا قرآن بولیا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان حضرت مولا علی دا نکاح رب دی مرضی دے مطابق جدو سیدہ بطول بی بی دے نال ہو گیا انہاں وچوں اللہ نے ہیرے موتی جواہر پیدا کیتے ایک ہیرے دا نا جناب حسن بن گیا ایک ہیرے دا نا جناب حسین بن گیا ایک ہیرے دا نا جعفر تیار بن گیا ایک ہیرے دا نا حسن مسنہ بن گیا پاک پشتاں وچوں پاک نور منتقل ہوندا ہویا ادھر حضرت عبداللہ جبلی تک پہنچ گیا ادھر حضرت عبداللہ سومائی تک پہنچ گیا ادھر عبداللہ جبلی دے گھر دے اندر ابو صالح آ گئے ادھر عبداللہ سومائی دے گھر فاطمہ ام الخیر آ گئی جدو انہاں دا آپس وچ نکاح ہویا اللہ نے پتر غوث اعظم ورگایا کا اگر میں شجرہ پڑھا ایک ایک نا لے کے تو پھر وقت درکار ہے میں خلاصہ عرض کر کے گل ولادت تک لے کے آنا چاہنا جدو انہاں دو ہستیاں دا آپس اندر ملاپ ہویا ایک عبداللہ سومعی دی بیٹی فاطمہ غوث پاک دی اماں ایک حضرت عبداللہ جبلی دی بیٹے حضرت ابو صالح جدو انہاں دا نکاح ہو گیا اللہ نے پتر عطا کیتا غوث اعظم دنیا تے تشریف لے کے آ گئے سینکڑوں کتاباں دے حوالہ جات موجود نے جس رات غوث اعظم قندیل نورانی محبوب سبحانی حضور دنیا تے تشریف لے کے آئے آپ دی ولادت تو پہلے ابو صالح آپ دے ابا جان دی خواب اندر نبیان دے تاجدار مدینے والے آقا آ گئے فرمایا ابو صالح اے بچہ کوئی عام نہیں ہوگا ولی اللہ ہوگا ولی محمد رب دا بھی ولی محمد دا بھی ولی فرمایا ابو صالح یہ رب دا بھی ولی محمد دا بھی ولی تے کائنات سارے جگ دا ولی فرمایا ابو صالح اے کوئی عام نہیں اے ساڑھے دین دا وارث بن کے آیا ہے اٹھاؤ کتاباں غوث اعظم دی ولادت ہوئی ہر طرف نور ہی نور ہو گیا حضرت آدم علیہ السلام بھی بشارت دینا ہے حضرت داؤد پیغمبر بھی بشارت دینا ہے پورے گیلان شہر دے اندر اللہ نے 1100 بیٹا ماوانو عطا کیتا کیونکہ غوث اعظم دا میلاد ہون والا ہے غوث اعظم کی آج آمد ہے چاروں اطراف نور چھایا فیضان بھائی تساں کیمرہ کمانا ہے تو میں ایک ایک بندے دی شکل ویکھنی ہے فوٹو ویکھنی ہے چہرے مسکرا رہے نہیں محبت نال قادری ملنگ بن کے باوا جو بلند پڑھنے غوث اعظم کی آج آمد ہے چاروں اطراف نور چھایا ہے غوث اعظم کی آج آمد ہے چاروں اطراف نور چھایا ہے جھوم اٹھے ہیں قادری سارے نور کو بھی سرور شادمانی ہے یہ اعلان آسمانی ہے بیٹے بانٹے ہیں آج ماؤں کو جشن غوث الورا رب نے منایا ہے غوث اعظم کی آج آمد ہے چاروں اطراف نور غوث اعظم اپنی ماں دے
شکم وچوں دنیا تے تشریف لے کے آ گئے پہلے دن ہی آپ نے تقوی اختیار کر کے دکھایا روزہ رکھ کے دکھایا پھر ماں دے گلشن اندر میرے غوث پاک پروان چڑھتے رہے جدو آپ دی عمر 5 سال دی ہو گئی محدث بہاولپوری فیض احمد بہاولپوری فیض احمد اویسی نے اپنی کتاب اندر جملے لکھے جدو غوث پاک دی عمر 5 سال دی ہو گئی میرے غوث پاک دی اماں جان نے غوث پاک دے ابا جان نال مشورہ کرایا پتر ہن بولن لگ پہ آئے ہووے کیوں نہ ایدی بسم اللہ دی تقریر کیتی جائے انہوں قرآن پڑھنے واسطے قاری صاحب دی بارگاہ دے اندر بٹھایا جائے برادری والیاں رشتہ داراں محلے والیاں کٹھیاں کر کے لنگر غوثیہ تیار کر لیا گیا غوث اعظم دی نیاز تیار کر لے گئی استاد صاحب نو بلا کے بٹھایا گیا جدو استاد صاحب نے آکھیا بیٹا پڑھ عبدالقادر پڑھ بسم اللہ الرحمن الرحیم تیرے تے میرے پیر عبدالقادر جیلانی نے الحمد شریف پڑھی ایک سپارہ مکمل دوجا سپارہ مکمل تیجا سپارہ مکمل چوتھا سپارہ مکمل پنجواں سپارہ مکمل چھٹا سپارہ مکمل ستواں سپارہ مکمل اٹھواں سپارہ مکمل نواں سپارہ مکمل 10واں سپارہ مکمل میں کتاباں وچوں حوالے وکھانا وا علماء دے قدماں تے ہاتھ رکھ کے میرے غوث پاک نے 18 سپارے تلاوت کیتے نے استاد دنداں وچ انگلی پا کے کہن لگا بیٹا کتھوں پڑھ کے آیا ہے نہ کسے دی ایہو جے لفظ نے نہ کسے دی ایہو جی قرات ہے نہ کسے دی ایہو جی ادائیگی ہے کتھوں پڑھ کے آیا ہے عبدالقادر جیلانی مسکرا کے کہن لگے استاد جی 18 سپارے میری ماں نو حفظ نے میں ماں دے پیٹ اندر میری ماں قرآن پڑھ دی رہی ہے میں ایک ایک جملہ سن کے اپنے سینے وچ اتار کے حفظ کرتا رہا ماں آٹا گندیاں میں قرآن پڑھے کھانا پکاندیاں میں قرآن پڑھے تو پھر پتر غوث اعظم ورگی ہو سکتے نا پھر کیوں نہ تھیے بغداد دلاڑے دی عظمت سبحان اللہ بغداد دلاڑے دی عظمت سبحان اللہ عزت سبحان اللہ شوقت سبحان قرآن بھی سن دینے وچ شکمت ماں کولو مرشد دے کنا دی عظمت سبحان اللہ مرشد دے کنا دی عظمت سبحان اللہ بغداد دلاڑے دی عزت سبحان اللہ جلدی جلدی وقت دی نزاکت ایک گل آپ کے بچوں دی کرکت ایک آپ دی کرامت غوث پاک دی عمر جو 7 سال دی ہوئی نا تو بچے آپ نو کہندے نے عبدالقادر ساڑھے نال کھیڑ کدی نہیں ساڑھے نال کھیڑیا تو عبدالقادر جیلانی مسکرا کے آندے نے پترو تو آڈی کھیڑ ہو رہے ساڑھی کھیڑ ہو رہے فرمایا تو آڈی کھیڑ ہو رہے تو ساڑھی کھیڑ ہو رہے انہاں کہا جی تو آڈی کیڑی کھیڑ ہے فرمایا اگر ساڑھے نال کھیڑ نہ جے تو پھر کھیڑ ساڑھی مرضی دے مطابق ہوئے گی عبدالقادر جیلانی فرمایا میری کھیلے ہوئے کہ میں اکھنے لا الہ الا اللہ تو تساں سارے رج کے اکھنے محمد الرسول اللہ بچپن میں آپ کی پہلی تبلیغ ہے جدو آپ نے ایک تبلیغ کی تھی پورا جیلان شہر لا الہ الا اللہ محمد الرسول اللہ دیا صدامان الگونج اٹھیا تے کئی تے ادوں جان گئے انا عبدالقادر جیلانی اے او جانا ہے جڑا رب دا سچا ولی بن کے آیا ہے بول دو سبحان اللہ آخری گل کر کے گفتگو نو مکمل کرا علماء موجود نے امام ابو شجاع الدلمی دی کتاب المسند الفردوس میں حدیث نمبر 938 موجود ہے اللہ رب العزت نے فرمایا کہ جدو میں کسی بندے نال پیار کرنا پھر لوگاں دیاں حاجتاں اپنی اس بندے کو پوریاں کروانا یعنی جس بندے دے نال اللہ پیار کرے پھر مخلوق خدا دیاں حاجتاں اللہ اس بندے کو پوریاں کرواندہ ہے میرے غوث پاک نے بڑیاں مشکل کشائیاں کیتیاں بڑے بڑے آپ نے کرم کمائے ایک دن ایک چور آپ دی بارگاہ دے اندر آیا آکے کہاں لگا حضور بیعت ہونا چاہنا فرمایا بالکل ہو
حضور نماز پڑھاں گا، روزہ رکھاں گا، زکات دیاں گا، چوری میں نہیں چھڑ سکتا، چوری کرنا میرا پیشہ ہے۔ عبدالقادر جیلانی مسکرا کے کہنے لگے بیعت ہو جا، جب میرے وچ کچھ ہویا تو چوری بھی چھڑا لواں گا، میرے وچ کچھ ہویا تو چوری چھڑا لواں گا۔ پہلے دن ہی بیعت ہویا تے نماز عشاء پڑھ کے جان لگا تے غوث پاک نے فرمایا بیعت ہو گیا ہے، چوری پاویں کریں لیکن ایک وعدہ ساڈے نال کر جا، جدوں اذان دا ویلا ہووے پاویں بازار وچ پاویں گلی ہے پاویں گھر وچ اذان پڑھنی ہو بلند آواز نال، ٹھیک ہے حضور؟ چوری کرن واسطے کسے دے گھر گیا، سن لائی، مال کٹھا کر کے جدوں ترن لگا گھر دا مالک جاگ اٹھیا، ساری رات اسے کشمکش وچ بیٹھا رہیا، مالک سووے گا تے جاواں گا۔ ادھروں اذان فجر دا ویلا قریب ہویا، ادھروں نے گٹھڑی کاندھ تے رکھی، کاندھ جے رکھ کے گٹھڑی اترن لگا ہے، اذان دا ویلا ہو گیا تے اتھے ہی بیٹھ کے اذان پڑھن لگ پیا۔ اچھی بول لو سبحان اللہ۔ یہ چور اذان پڑھن لگ پیا کردا، مالک جاگیا کہن لگا کون ہے جڑا دیوار ٹپ کے آکے نالے اذان پڑھدا ہے نالے نماز دیاں دعوتاں دیندا ہے۔ درد مالک نے جا کے چور نو گھٹوں پڑ گیا، فرمایا چہرے تو نقاب لا، انہیں آکھیا بابا میں چور ہاں۔ مالک کہن لگا اینا تے میں بھی جاننا وا چوراں کدی اذاناں نہیں پڑھیاں، انہیں آکھیا میں چور ہاں۔ بابے نے آکھیا نانا کل طول پکڑ گئی، انہیں آکھیا بابا نماز پڑھنی ہو، بالکل پڑھنی ہے۔ انہیں آکھیا بابا آ جا، او بغداد والی مسجد دے اندر دی عبدالقادر آکھے میں چورا پھر من لویں گا، فرمایا بالکل مننا گا۔ بابے نو نال لے کے ٹریا، ہن دل وچ آندا ہے عبدالقادر جیلانی اج رسوا ہو جاواں گا، ذلیل ہو جاواں گا، اج چور چور ہو جائے گی۔ پہلے مینوں پتا سی میں چور ہاں یا تینوں پتا سی میں چورا، اج راز کھل جان گے، رسوا ہو جاواں گا۔ آواز مار کے اندر سن فریاد پیرا دیا پیرا تے میں عرض سناواں پنڈے باوالی بھی میں دکھڑے سناواں تینوں، میں یلڑی گناہگار نہ ہوندی تو سو تسی بخشا دے کینو۔ چور روندا جا رہا ہے، روندا جا رہا ہے۔ ادھر عبدالقادر جیلانی رات نو اٹھ کے اودا انتظار پہ کر دینے، کدی مسجد تو ادھر کدی مسجد تو ادھر۔ ادھر چور مسجد کے اندر داخل ہویا، دوروں ہی بابا کہنے لگا حضور اے بندہ کندہ ٹپ کے اذانہ دیندا ہے، نالے آنا میں چورا۔ عبدالقادر جیلانی نے ہاتھ کھول کے فرمایا اوے آن دے، آج تو پہلے چور سی، جدوں دا ساڈی نگاہ تھلے آیا ہے، چور نہیں رہا بلکہ رب دا یار بن گیا ہے، کہ ولیاں دے نال نال رہن والا۔ تقریر میری مک گئی، ایک کوئی شیر میری مرضی دا تیادری بس آخری جملے، ولیاں دے نال نال رہن والے رنگے گے، اینا دے کول کول بین والے۔ گلے وے ولی کامل ہوئے تو مرید نو تار دیندہ ہے۔ غوث پاک نے چوران کو تو بنا دیتا، آپ نے توبیاں نو جنت عطا کر دیتی۔ فقیدہ نہ آئے تھے صدا کر چلے، صدا خوش رہو دعا کر چلے، کیونکہ نمازی اثر دا ویلا بھی قریب ہے، حج ختم شریف بھی ہے، لنگر شریف بھی ہے۔ اللہ تعالیٰ انہا لفظات حاضری قبول فرمائے۔ وما علینا بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم صلاة وسلام عليك يا سيدي يا سيدي يا الله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد معدن الجود والكرم ومنبع العلم والحلم والحكم وبارك وسلم. اللهم صل وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد معدن الجود والكرم ومنبع العلم والحلم والحكم وبارك وسلم. اللهم صل وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد معدن الجود والكرم ومنبع العلم والحلم والحكم وبارك وسلم. سقاني الحب كأسات الوصال فقلت لخمرتي نحوي تعالي ساعت ومشت لنحوي في كؤوس فهمت بسكرتي بين الموالي فقلت لسائر الأقطاب لموا بحالي وادخلوا أنتم رجالي وحموا واشربوا أنتم جنودي فساق القوم بالوافي ملالي شربتم فضلتي من بعد سكري ولا نلتم علوي واتصالي مقامكم العلا جمعا ولكن مقامي فوقكم ما زال عالي أنا في حضرة التقريب وحدي يصرفني وحسبي ذو الجلال أنا الباذي أشهب كل شيخ وما ذا في الرجال أعطى مثالي كساني خلعة بطراز عزم وتوجني بتيجان الكمال وطلعني على سرها قديم وقلدني وأعطاني بجمع فحكمي نافذ في كل حال فلو ألقيت سري في بحار لصار الكل غورا في الزوال ولو ألقيت سري في جبال لدقت واختفت بين الرمال ولو ألقيت سري فوق نار لخمدت وانطفت من سر حالي ولو ألقيت سري فوق ميت لقام بقدرة المولى تعالي وما منها شهور أو دهور تمر وتنقضي إلا أتالي
وتخبرني بما يأتي ويجري وتعلمني فأقصر عن جدالي مريدي همة واشتهى وغني وافعل ما تشاء فالاسم علي مريدي لا تخف الله ربي مريدي لا تخف الله ربي أعطاني رفعة نلت المنال مريدي لا تخف واشيا فإني عزوم وقاتل عند القتال تبولي في السماء والأرض دقت وشاؤوس السعادة قد بدالي بلاد الله ملكي تحت حكمي ووقتي قبل قلبي كالصفالي نظرت إلى بلاد الله جمعا كخردلة على حكم اتصالي وكل ولي له قدم وإني على قدم النبي بدر القمال فمن في أولياء الله مثلي ومن في العلم والتصريف حالي درست العلم حتى صرت قطبا ونلت السعد من مولى الموالي رجالي في هواجرهم صيام وفي ظلم الليالي كاللالي نبي هاشمي مكي حجازي وجدي به نلت الموالي أنا الحسني والمخدع مقامي وأقدامي على عنق الرجال أنا الجيلي محي الدين اسمي وإعلامي على رأس الجبال وعبد القادر المشهور اسمي وجدي صاحب العين الكمال تقبلنا ولا ترد سؤالنا اغثنا يا سيدنا انظر بحالنا تقبلنا ولا ترد سؤالنا اغثنا يا سيدنا انظر بحالنا تقبلنا ولا ترد سؤالنا اغثنا يا سيدنا انظر بحالنا یہ قصیدہ مبارکہ حضرت غوث الثقلین شیخ سید عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے حالت استغراق ربانی میں ارشاد فرمایا اس کا ورد کرنے اپنے پاس رکھنے اور اس پر نگاہ کرنے کے فوائد و برکات بے شمار ہیں مثلاً قوت حافظہ عربی میں مہارت دو جہاں میں عزت و مقبولیت حضور غوث اعظم رضی اللہ عنہ کی زیارت حصول مقصد بسم اللہ الرحمن الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد حاضر ہیں بسلسلہ 11ویں شریف ختم غوثیہ قادریہ بابا جی گل خان مشکین جو ہر سال کی طرح یہ 11ویں شریف کا ختم پاک دلاتے ہیں آج کی اس محفل پاک میں مجھ سمیت جس دوست احباب نے جو بھی کلام پیش کیے ہیں سب کے کلام اپنی پاک بارگاہ میں قبول اور منظور فرما جو بھی ہم نے اعمال صالحہ کیے ہیں تلاوت قرآن مجید سے محفل کا آغاز ہوا تلاوت قرآن مجید درود و سلام پہ محفل کا اختتام ہوا دوران محفل جو بھی ہم نے محبت برے جملے بولے جو بھی کلام پیش کیے تمام تر کلام پاک اپنی پاک بارگاہ میں قبول اور منظور فرما یہ درود و سلام کے تحفے ختم پاک کے تحفے کلام کے تحفے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں بطور ہدیہ تحفہ پیش کرتے ہیں قبول اور منظور فرما حضور کے وسیلہ سے یہ کلام پاک کے تحفے تمام تر انبیاء کرام صحابہ کرام تبع تابعین اولیاء اعظام مشایخ اعظام اہل بیت اطہار ازواج رسول بنات رسول خلفائے راشدین پنجتن پاک سب کی بارگاہ میں بطور ہدیہ تحفہ پیش کرتے ہیں قبول اور منظور فرما بالخصوص سلاسل و طریقت کے جتنے بزرگان دین ہیں چشتیہ سہروردیہ اویسیہ قادریہ بغدادیہ بالخصوص پیران پیر غوث اعظم قطب ربانی شہباز لامکانی قندیل نورانی جناب عبد القادر جیلانی الشیخ محی الدین کی بارگاہ میں یہ نذران محبت برے پیش کرتے ہیں قبول اور منظور فرما پاک پروردگار عالم ان کا فیضان ہمیں عطا فرما پاک پروردگار عالم ان کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما ان کی کریمی ہمیں عطا فرما حضور سیدنا غوث اعظم قطب ربانی کا فیضان ہمیں عطا فرما
پاک پروردگار عالم آج کی اس محفل پاک کے اندر جو بھی ہم نے اعمال صالحہ کیے ہیں اپنی پاک بارگاہ میں قبول فرما کے جتنے بھی حضور کے امتی دنیا سے جا چکے ہیں سب کی بخش فرما کے جنت کے اندر اعلیٰ مقام عطا فرما۔ غوث اعظم کے ذکر پاک کو طفیل جتنے بھی حضور کے امتی ایمان والے مرد ایمان والی عورتیں بچیاں بچے دنیا سے جا چکے ہیں سب کی بخش فرما کے جنت کے اندر اعلیٰ مقام عطا فرما۔ پاک پروردگار عالم حضور کے ذکر پاک کے طفیل ذکر غوث الغلا کے طفیل ذکر صحابہ اکرام کے طفیل ذکر اہل بیت اطہار کے طفیل ذکر اولیاء اکرام کے طفیل جتنے بھی حضور کی امتی بیمار ہیں سب کو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ یہ بابا جی نے مجھے بتایا ان کے کوئی عزیز بیمار ہیں، اللہ پاک اپنے کرم سے ان کی تمام روحانی جسمانی بیماریاں دور فرما۔ یا الہی تو جانتا ہے سمیع و بصیر ہے، تو اپنے کرم سے ان کی تمام تر روحانی جسمانی بیماریاں دور فرما کے صحت و تندرستی والی لمبی زندگی عطا فرما۔ پاک پروردگار عالم یہ اول سے لے کے آخر تک جتنے بھی حضور کے غلام حاضر ہیں بچے بوڑھے جوان ان کی تمام تر جائز تمنائیں پوری فرما، ان کے رزق میں مال میں جان میں عزت میں آبرو میں مزید خیر و برکت کا نزول فرما۔ تیرے پاک اور برگزیدہ بندے الشیخ محی الدین عبدالقادر جیلانی کے ذکر پاک میں بیٹھے ہیں مولا، اس ذکر پاک کا طفیل ہر قسم کی مصیبت سے ہر قسم کی بلا وبا سے محفوظ فرما، ان کی زندگیاں اپنے کرم سے ان کے مال اپنے کرم سے ان کی اولاد اپنے کرم سے مستفید فرما۔ پاک پروردگار عالم دور و نزدیک سے آنے والے محبین مریدین اور جتنے بھی متوسلین ہیں سب کے رزق مال و جان میں خیر و برکت کا نزول فرما۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکثارا پیر کامل کامل آرا رہنما، امداد کن ہر رنج و غم تو آزاد کن الشیخ عبدالقادر جیلانی شیعان اللہ۔ یا الہی جو مانگا ہے وہ بھی عطا کر، جو نہیں مانگ سکے تو اپنے کرم سے ہمیں وہ بھی عطا کر۔ ربنا آتینا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ بالخصوص پاک پروردگار عالم یہ بابا جی محمد گل خان مسکین صاحب جو وسیلہ بنتے ہیں غوث پاک کے ذکر کا، ان کے وسیلہ سے علماء تشریف لاتے ہیں، نعت خوان تشریف لاتے ہیں، عوام الناس تشریف لاتی ہے، ان کے علم و حلم میں مزید خیر و برکت کا نزول فرما، ان کی سیرت صورت کو مزید نکھار عطا فرما، ان کی عمر کو دراز فرما، ان کا سایہ تدیر محبین کے سروں پہ قائم و دائم رکھ، دونوں دین و دنیا کی کامیابیاں عطا فرما۔ لا الہ الا اللہ محمد صلی اللہ علیہ وسلم۔